السلام بسم الله الرحمن الرحيم اللهم صل على نبيك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه بهذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا معنا حتى تسكنه ارزقك ارضا وتمتعه بها طويلا اللهم صل على محمد وعلى محمد وأجل فرجهم وأباد بلند صلوات نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حیدری محمد والے محمد ذات مل کے صلوات اللہ مجلس دی قبولیت دی خاطر پھر بھی صلوات اللہ میری زندگی
مر گئی میں زندان دے وچ میرا چیسیا کون جنازہ شرم نہ کر حسین دی مظلوم دھی دی غربت شروع کی تھی اے کوئی عام بی بی نہیں سیال کو ڈالے او بی بی اے جدی زندگی تھوڑی آئے دو کھدھیر آئے ظالم دا دربار قاتل نامت پہ رس دن مقتول دیاں ماواں تے دھیاں چپ کر کے دیوار دے نال کھڑیاں چاچا اکبر دا قاتل آیا سنام لے ٹر گیا غازی دا قاتل آیا سنام لے ٹر گیا ایک حرامی ہو جائے سنام دیتے ظالم دے بچے انعام زمین تے سٹائے وعدہ اللہ نہ تو انعام زمین تے کو سٹائے اے حساس کے آدھائے میرے قتال دا کرا زلہ آنے میں سکدا تے بھاوے لکھ دے ظالم شائی جدا میں پہنچا دوے پیو دے تھی بیٹھے ایک بے کو گل لائی ادائی نام جو کھتا منگدا نہیں آئی پیو دے گل جو بہی کٹ دی تے میں چھڑکان نال اٹھائیے میں دی تہرویں ضرب پئی ہائے وہ چل دی ہائی ماں حسین دی راضی ہو گئے وقت تھوڑے بھائی جان فضائل حکم دیتے مگر میں فقط مصائب پڑھنا چاہنا محرم دا چند چڑھے تسی رون لگے ہو عزادارو اج نو ربیع الاول دا دن نے تسی رون دے پئے ہو ماتم کر دے پئے ہو ہر مجلس چادران عزادار تیرا رون ضائع نہیں تیرا رون رہ گا نہیں اس رومن کا پتا لگ سی تین قبر جدہ تیری قبر دی پہلی رات ہو سی ملک تیری قبر چاسن دیکھے میرے والے پاس ملائکہ سوال کرسن بندہ ڈر وے سی اچانک ایک نور ظاہر ہو سی تے آواز آسی کو خود نہ کھائی دا وارس میا بندہ حیران ہو گیا اکسی اے نورانی چہرے والے تو سب کون ہو اس ویلے بڑے دکھے جے لہجے جواز اسی تو تا سنیا میں سکینہ دا تسا بابا حسین فلاوی ان کی دراز ہوئی بہت ہی واجب الاحترام شخصیت آ گئی کوئی انتظار نہیں بس ایک دکھ سنو تو میں شروع کراں عزادار مجلس چاہیو سارے مکانی بڑھ کے آئے ہو ہاتھ بن کے تیرے کو منت کرنا مجلس حسین چاہنا ہے کوئی ذاکر پڑے کوئی وائز پڑے کوئی بچہ ہی اٹھ کے مظلوم دے غربت پڑے شاید مجلس نام بھی ہوئے دو تین عزادار کسی جگہ دے اکٹھے ہو کوئی آل محمد دے دکھان دی گل کرے شرما کے نہ رونا کر ممبر دی قسم ہے بہت بڑا مظلوم زینب دا ویر اے غربت سنی اس تو وڈی ساری غربت کیڑی ہو سکدی ہے جدی چار سالاں دی تھی اج تائیں قبر وچ گئے یا روز جنازے تے نہیں ویندے کسی دے پتر دا میت دکھاؤ جدی ہتھاں تے رسیاں دی چھڑی کیڑا مظلوم ہے جدی تھی اج تائیں کہہ جان دسنے اس بھی دا ایک وین سنو تو ممبر واجب الاحترام دے حوالے کراں اتنا روندی ائی جو شام ہلدی ائی ظالم دربار اچ میرے مولا سجاد نو بلائے تے بلا کے دے سجاد تیرے زندان اچ کون روندی اے ایدے پاسے دیکھ کے تینو تینو کہدا کہدا دساں کوئی ہی روندی اے جے اکبر مارے او روندی او جے علی اصغر مارے او روندی اے جے قاسم دی لاش تے گھوڑے بجائے دی او روندی اے ظالم دے جڑی بابا بابا کر کے روندی اے تیری کیا سیدہ دے میری بھیڑ ادھے کیوں روندی ہے تڑپ کے باقی دا بابا سید حضرت نو گل کر دی حیا نہیں آدی جس اکھاں دے سامنے پیو مریدا بیٹھا ہو او دھیاں جب کردی ہیں ادھے کوئی طریقہ تیری بھین نہ روے سید ادھے بابی دا سر دے بد نہ روسی ادھے تو وعدہ کرے رہے
مٹی تے بہ کے باقر دبا با دے تو چھڑ دے تسی وقت نہ میری بھین ہوسی وقت نہ روسی بس سر چوین شروع کرام نہیں پڑتا کہ حالت نہ سر آئے بندے ہتھا دین مظلوم باب دے سر لے باب دے لب چومن سیدہ دے بابا کربلا دی جنگ سوکھی آئی سجاد زندان چ پھیر دا سر لئی بیٹھا ہے تے وین کر کے
ਮੈਂ ਤੜਪ ਗਿਆ ਸੀਗਾ ਤੇ ਭੈਣ